چ فرق نہیں آ سکدا ہووے عاشق پاک بلال وانگوں ایمان چ فرق نہیں آ سکدا جے قاری پیر حسین ہووے قرآن چ فرق نہیں آ سکدا جیندی شان رسول بیان کرے اندی شان چ فرق نہیں آ سکدا مل کے کھوچا سبحان اللہ جے قاری پیر حسین ہوئے قرآن چ فرق نہیں آ سکدا جیندی شان رسول بیان کرے اندی شان چ فرق نہیں آ سکدا سر تے چادر امڑی دی میرے سر نانے دا تاجے آپ وارث ہیں دوہے نانے دے ساڑے گل اسلام دلاجے ہے وی سلام میری اماں جائی نہ تھیوں کہیں دے محتاجے میں سر لینا تو صبر دکھا اسلام دا خاص علاج ذی قدر ذی وقار علماء کرام ذی قدر ذی وقار برادران اسلام سامعین کرام اجدہ مبارک جلسہ عظیم و شان جلسہ سالانہ جلسہ راکب دوش رسول جگر و دل بند بطول نور نظر علی المرتضی لخت جگر شیر خدا اور فاتح کربلا سیدنا امام حسین علیہ السلام اور آپ دے محبین متعلقین متوسلین بیٹے بھتیجے بھانجے اور وہ پاک بیبیاں جنہیں دی پاک دامنی تے جنت جہوراں کو ناز ہے انہیں دی عظمت و شان دا جلسہ ہے شہادت دا جلسہ ہے وقت کافی ہو گئے انشاءاللہ جلسہ جاری راسی میں تواڈی خدمت دے اندر حکم فرمائنے حضرت سیدنا قاسم دی شہادت سناؤ حضرات محترم میدان کربلائے دا محرم تتی دھوپے تل ریت گرم امام علی مقام دے اتو واری واری دے نال غلام جان قربان کریں دے پین ہور قربان ہو گئے ہور دا بھیرا قربان ہو گئے ہور دا بیٹا قربان ہو گئے ہور دا غلام قربان ہو گئے نال دی وستی دے کافی لوگ قربان ہو گئے وحب بن عبداللہ قلبی قربان ہو گئے حضرت حسن پاک دے دو بیٹے قربان ہو گئے سیدہ زہرا دی جوڑی قربان ہو گئی جناب سیدنا قاسم امام حسن دا بیٹا ہے جندی 19 سال عمر ہے جندے زلفیں چو امبر دی خوشبو آندی ہے جندے چہرے چو امام حسن دا حسن نظر آندے ہیل میں امام حسن دا نمونہ جناب قاسم نظر آندے حضرت قاسم امام علی مقام دے ہتھنو بوسا دیتے پیر چمن سرکار میں کوئی اجازت دے میں بھی اتھائی ونجنا چانا
جنت الفردوس جت میرے بھیرا چلے گئے میری بوہ دے بیٹے چلے گئے ہورتے ہوردہ بیٹا چلا گئے چچا جان میں کیویں دیکھ سا میرے سامنے تواری ریش انوار زمین تے زلفیں گردے چہرہ مٹی نال لگ دا پہ میرے کول گوارا نہیں ہوتا میں کو اجازت دے ہوتا کہ میں اپنی جان توڑے قدمت قربان کر چھوڑا امام علی مقام فرمائے میرا بیٹا تو میرے بھرا دی میدان آخری نشانی ہے میں خود قربان ہو سکتا پت قربان کرا سکتا تے کوئی اجازت نہیں دے سکتا اڈو منت ہوں دی پئیے اڈو انکار ہوں دا پیں حضرت قاسم ہک جاتے ونج بیٹھن سوچیں دے پین چاچے کول اجازت گھننا اگر ناممکن کہنی مشکل ضرور ہے کیڑے جناب والا بہانے نال اجازت گننا کیڑا ہیلا کرنا کیڑا وسیلہ پیش کرنا درود پاک دی تلاوت کی تین اچانک درود دی برکت نال گال یاد آئیے جلے ابا حسن دنیا تو ویند پیا میں کچھ سینے نال لایا سی میرا منہ چمیا سی فرمایا سی قاسم میں ایک تویز لکھے اوکم مڑھوائے می اندھے وچ ڈوری پئیم تیری گچیج پویندہ پیا انسان تے مشکل ویلے آوینن قاسم جنن تیرے اتے کوئی مشکل وقت آوے اے تویز کھولی خدا تیری مشکل آسان کر چھوڑے سی حضرت قاسم پاک نے تویز کھولے فوراں جناب والا پٹڑی کھولی نے ڈٹھے نے ویچ ایک تاہ شدہ کاغذ کھولے نے امام حسن دے ہاتھ دا خط لکھیا ہوئے آپ نے فرمایا اے میرے بیٹے قاسم میدان کربلا ہو سی تیرے چاچے تے مشکل ویلا ہو سی میں ابے دی وصیت ہی اگر تو میدان جویں چاچے تو گردن قربان کر چھوڑی اندے پیران تو قربان ہو بنی اندے سر دا صدقہ چلا بنی اے میں ابے دی وصیت ہی حضرت قاسم خوش ہو گئے ابے دے ہاتھ دا لکھیا ہویا رکا چم کے اکھتے رکھے نے مسکرا کے چاچا جان میرے آنکھیں تے اجازت نہیں دیتی ہون تا آپ اجازت لے سو خوشی نال روانہ کرے سو آپ فرمائیو کیویں اکھے ابا جی دا خط دیکھو جناب امام نے جڑے ویلے بھرا دی لکھی تحریر ڈٹھیے بچپن یاد آگئے عیش یاد آگئے امہ دی گود سمنا یاد آگئے نانے محمد پاک دی جھولی اجبائے کے ممبر یاد آگئے نماز وچ کٹھے حضور نال لاڈ کرنا یاد آگئے جبریل دا کپڑے گھننا یاد آگئے حضور دا نال محبت دیاں گالی یاد آگئے بچپن کشتی لڑنا یاد آگئے بھیراوان دا تختیاں لکھنا یاد آگئے او بچپن دیاں محبتاں یاد آگئے زارو قطار ای مجبوری کو بھی سامنے رکھے نے تے او عیش بھی سامنے آ زارو قطار بھیرا دے فراق کچروں دے رہ گئے بالآخر فرمانے قاسم قسمت دی بات ہے ایک وصیت میرا بھراتے کو کر گئے بھئی وصیت میں کو کر گئے لیکن تو وصیت عمل کر سکتے میں ای حالات وصیت عمل نہیں کر سکتا چاچا جان میں کو پتہ کہیں نہیں ابا جی وصیت تو آکو کیڑی کر گئے او تمہیں کو ڈساؤ جا فرمانے قاسم تیرا با میرا ویر حسن میں کو آگی آئی میرا بڑا شوق ہے میرے پتر قاسم دی شادی تیری بیٹی دے نال ہوئے اے میری وصیت ہے جدن وقت آویں ان دی نسبت میرے پتر نال کر چھوڑی لیکن قاسم خدا دی تقدیر ڈاڑھیے اللہ دے فیصلے تے میں راضیاں آ تیری تیاری کراواں حضرت قاسم پاک کو امام خیمج گن
گئے اپنے ہتھاں نال کسن دی تیاری کرویں دے پین کتنی بڑی تحمل اور حوصلے تے صبر دا مقام ہے حضرت قاسم دے سر تے امام خود بدوائن زرا خود پوائن تلوار حمائل فرمائن نیزہ ہاتھ وچ دیتے نے خود سر تے پوائن فرمائن من آخری سلام کر رہا مت دنیا جوال تیری صورت نظر نہ آوے حضرت قاسم خیمے چگین پھپھو جان کو ملن والدہ کو ملن ہمشیر گان کو ملن اہل بیت نبوت کی میں حالا لفظ بیان نہیں ہو سکتا قلب نال تحریر نہیں ہو سکتا میرے دوستو کئی عاشق نے امام علی مقام دی ہمشیرت دے حوصلے چے گل لکھی ہے فرمینن کوئی بھین گوارا نہیں کر سکتی کوئی بھین گوارا نہیں کر سکتی سامنے کسن بھرادا توڑا جتنا پردہ دار ہوئے نہیں راندہ ہوش ردادا کل 70 قدم دی ویتھ ہائی ریا کسدا چن زہرادا نہیں قدم خیمے تو باہر آئے واہ حوصلہ اون دماغ ایک دفعہ کو جوا حسین وچ سجدے سار کٹوا کے چادین بچایا ہے او چڑھنوک سنان یوتے چڑھنوک سنان یوتے قرآن سنایا ہے وچ سجدے سار کٹوا کے چادین بچایا آئی کربل منزل بھاری آئی کربل منزل بھاری گن گن کے رات گزاری او جدہ دین بچا بیٹھے جدہ دین بچا بیٹھے الحمد علایا ہے وچ سجدے سار کٹوا کے چادین بچایا دیتے رب کو پتر پیارے دیتے رب کو پتر پیارے مسلان دیوالے سارے اور راسی پھلدہ میں شرطیں راسی پھلدہ میں شرطیں بوٹا دین دلایا ہے وچ سجدے سار امام قاسم پاک عرض کی دی چچا جان اجازت عطا فرماؤ حضور امام علی مقام نے قاسم کو سینے نال لائے منہ چمے نے فرمائے نے تیرے وچوں میرے بھائی دی خوشبو آندی ہے فرمائے نے میں کوئی اجازت رہنا پیا قاسم پاک نے چاچے دا چہرے دبو سکی دے ہتھاں دبو سکی دے قدماں دبو سکی دے دعا فرماؤ اللہ میری قربانی قبول فرماوے حضرت قاسم پاک چلن سواری تے بائیں کے جلے فوج دے سامنے گئن 22,000 دے قریب فوج آئی جناب قاسم سواری تے بیٹھے ہیں آپ نے رجز پڑھی ہے آپ نے فرمائے لوگو گل سنو جڑے میں کو جان دے ہو جڑے نیوے جان دے سن گنو میرے ابے دنا حسن مجتبہ ہے میرے ڈاڈے دنا علی المرتضی ہے میرے جد دنا محمد مصطفیٰ ہے میرا نام قاسم ہے حل میں مبارزن ہے کوئی میرے مقابلے دا آوے علی دا پوترا حاضر ہے
لکھ دن ایک بار دے چیلنج نال 22,000 چو کوئی نہیں آیا ول آپ نے فرمایا حل بن مبارز ہے کوئی تو میرے سامنے آوے کوئی نہیں آیا ول آپ فرمایا حل بن مبارز ہے کوئی تو آوے او یزیدیوں اگر تسائے تائے کر گدے بنو ہاشم دے خون نال پیاس بجھاونی میں آؤں میں خالصتاً علی دا پتر آیا کھنا ترائے دفعہ چیلنج دے بعد بھی کوئی نہیں آیا چوتھی بار جناب قاسم نے اپنے گھوڑے کو حرکت دیتی ہے لشکر دے درمیان آدھوچ پہنچ گئے علی دے پوتر دی تلوار چلی ہے لگدائی اے تلوار نے چل دی پئی قہر خدا دی بجلی ٹھان دی پئی ہاں گاجر مونی دی طرح یا ایویں گردنا کٹیاں پین دشمنہ دیاں جی میں موسم خزاں درختان دے پتر ڈھان دے پیومن کئی ویلے سجے پاس حملہ کرینن کئی کو جہنم رسید کرینن کھبے پاسے حملہ کرینن کئی کو جہنم پچا لینن بالآخر ساری فوج ہائے ہائے مچ گئی ہے پیچھوں چلے گئے آدن اسا حسین دے بھتیج نال نہیں لڑ سکدے ایک نہیں لڑ سکدے آپ واپس آ کے کھڑے ہو گئے وال آپ نے فرمائے او شامیوں یزیدیوں حال میں مبارز ہون بھی کوئی میرے مقابلے چاہے تو میں محمد دا خون حاضر والوی ترائے بارہ اپنے چیلنج کی تے کوئی سامنے نہیں آیا سچی گالے کتابی بات عرض کرنا عمر بن سعد جڑا پوری فوج دا کماندار آئی انہیں ایک پہلوان جڑا 1000 بندے نال لڑدا اندے نال گل کی تیئے ان پہلوان دا نائی ارزق آکھن لگے ارزقا شرم نیویان دی 20,000 دے قریب تنخواہ گندے تو آدھے میرے غلغلن ملک شام ملک عراق میں 1000 بندے نالی لڑ سکتا لیکن 19 سال دبالیں تریڈی تھی گئے پانی نہیں پیتا روٹی دمو نہیں ڈٹھا بے صدمے بھی دل دے اندر گدی کھڑے دھوپتے دے اور گرمی بھی شدید ہے تلے فرش بھی گرم ہے وال بھی تو کو پہلے 3 مرتبہ چیلنج کی تس تو آدھے جو کوئی نہیں گیا آپ حملہ کی تس تو آدھے کئیاں کو جہنم پچھائے سی ہون والیا دا کھڑے ہے کوئی تب ہے جو تو آدھے جو خموشی ہے کوئی نال نہیں میں دا آخر وجہ کیا ہے کیوں نہیں میں دے ایمال دا مقابلہ کیوں نہیں کر سکتے ارزق بڑی پھوتی آدمی آئی بڑا متکبر آئی آکھن لگا عمر بن سعدہ اے میری توہین ہے میں اتنا بڑا پہلوانا ایمال دنال لڑا عمر بن سعدہ کھن لگا ارزقا ایڈا غرور جناب ہمیں بالے ہاشمی خونے میں جان دائے کونن تیری ہمت نہیں نہ لڑن دی کمزوریاں نہ چھپا جلدی کر جو جواب دیونے ارزقا کھن لگے اگر لڑنا ضروری ہے ایویں کر بال نال بال لڑا میرے 4 پترن ہی میدان دے اندر کھڑن کڑیل جوانن میری طرح بہادرن پہلے میں اپنے پتروں کو بھیجینا عمر بن سعدہ کے ارزقا روسیں ارمانی راسیں بال نہ دیکھیں دے رگیں جو خون تے حیدر قرار دائے ہاں اگر پتر مراونے نہیں بھیجا ارزق نے اپنا وڈا پتر بھیجے توجہ فرماؤ قسم رب ذوالجلال دی کتاب اج لکھ دنوں چھوڑ دے والان موڈھے کول تلے کمر تک والان بڑے غرور دنال حضرت قاسم دے سامنے آئے نیزے کو سامنے دکھیں دا ہویا گالیاں دے دا ہویا آئے جناب قاسم فرمائے بھونکنا گالیاں دے اساں گالیاں دے والے نہیں اساں قرآن پڑھن والے ہیں
سامنے آئے آپ کو نیزہ مارن لگے آپ نے نیزہ پکڑ کے بھکا چھوڑے آپ نے نیزے دا ڈراوا دیتے حالی نیزہ لگا ہی نہیں ڈراوا ملے گھوڑے تو تلے ون دھٹھے آپ گھوڑے تے بیٹھے رہ گئے اتھائیں بیٹھے ہوئے ایک بان تلے کر کے اندھے والاں کول پکڑے نے ایک والے کا دیتے نے والاں کو ایک ہاتھ نال قاسموں کو چاہیے اتے چاہیے آکے اللہ دی قسم کتاب لکھ دن 5-7 مرتبہ ایویں گھمانے جی میں بال خالی غلیل کو گھمے دے گھما کے جو سٹے نے نہیں پتہ لگا زمین تے گئے یا جہنم چوئن ڈھٹے اندھا بیا بھیرائے آپ نے نیزہ آر پار کر کے اندھا کم تمام کر چھوڑے تریجہ بھیرائے اندھا کم تمام کر چھوڑے چوتھا بھیرائے اندھا ہی سر کلم کر چھوڑے پہلے دی تلوار کھس کی دیئے اپنے کول رکھ کی دیئے عرضہ کی میں رومن لگے جی میں ڈانت باک دن آکھن لگے قاسمہ تو بڑا ظالم ہے تو بڑا سنگ دل نے 4 پتر میرے مار چھوڑے نہیں جناب قاسم مسکرا پین ہر میں نے عرضہ کہا میں کو کڑا پتہ ہی تائیں وہ توفے چ بھیجے آن اگر توفے چ بھیجے آنی تو میں سام پہ رکھا ہون خیر ایدہ حل بھی میرے کول موجود ہے اگر پتنا دے بغیر نہ رہ سکدا آول تے کوئی اتھائیں پچا چھوڑے نا جتھا تیرے پتر گئے ہوئے عرضہ کا کھڑ لگے قاسم اتوال میدان دسے سی اگے بالا نال لڑے آئے ہون ساڑے نال لڑ سے پتہ چل سیا جناب قاسم مسکرا پین فرمائنے عرضہ کا میں کو قسم اللہ دی اسنت تے کوئی بال سمجھ دے آئے تے کوئی ایسا کچھ نہیں سمجھ دے اے تقدیر الہی دا فیصلہ جندو تے سر جھکائی کھڑے آئے عرضک نے نیزہ کڑیا جناب قاسم بھی نیزہ چاہتا نیزے دے نال او بند بدھیں دا رہیا آپ بند ترڑیں دے رہیے آپ بند بدھیں دے رہیے او بند ترڑیں دا رہیا انہیں نیزہ بھکا چھوڑیا تلوار چاہ گی آپ ہی نیزہ بھکا چھوڑیا وہ تلوار چاہتی جڑی ہوں دے پتر کول گی آئی پتر کول کھسی آئی مال غنیمت چاہیے آئی تلوار دے کے آکھن لگا قاسم اے تلوار بڑی مہنگی ہے 1000 روپے دی میں بنوائی آئی 1000 دینار دی زہر وچ لوائی آئی آپ فرمائے ہاتھ دا پتر دے گئے آکھے سی ہی دا شربت میں نے ابے کو پلا چھوڑی وہ آکھے ہونے پتہ لگ سی آپ نے فرمائے تو کہیں بھول لیتے اسا حیدر کرار دا خون ہے ہونے پتہ لگ ویسی تھوڑی دیر بعد جناب قاسم فرمائے عرضہ کا اسا تے کو اچھا پہلوان سمجھ دیا سے لڑن والا سمجھ دیا سے تیرے بڑے غلغلن ملک شام شہرت ملک عراق شہرت تو 1000 بندے نہ لڑ دیں لیکن تو پرلے درجے دا بے وقوف نظر آنے تو جڑے ویلے گھوڑے دی زین تے بان لگے تلے گھوڑے دا تنگی نہیں بدھا او تو کھول رکھے 2.5 پوسے وال ایویں تلے دیکھن لگے جناب حیدر دے پتر نے تلوار دوئے تھے نال پکڑیے تلوار ماری نے لوہے دی ٹوپی کٹی گئی ہے زرہا کٹی گئی ہے ارزق دے 2 ٹکڑے ہو گئے ادھا اڈے ونج پہ ادھا اڈے ونج پہ جناب قاسم پاک دی جوانی تو قربان اللہ اکبر قاسم پاک نے اتھائیں بیٹھے ہوئے اپنے گھوڑے تو چھلانگ لائیے ارزق دے گھوڑے تے ون بیٹھن اپنے گھوڑے دے لگام پکڑ کے جناب امام علی مقام دی دربار حاضر ہو گئے عرض کریں چچا جان ہون بدقاضائے بشری میرے سنگج کانٹے چپ دے پین بڑی پیاس لگی ہے اگر ایک گھوٹ پانی دا مل ونجے میں توڑے دشمنہ کو شام تونی ختم کر رہے سا امام علی مقام فرمائے قاسم
پانی دیا دی گل کوئی نہیں اگر منگا چاہ بادل برسن لگوے سن ٹھوکر مارا زمین چو پانی نکلا سی لیکن ہون تونی اسا اللہ دی منے دے رہ گئے ہون اللہ دی مرضی میں سارا امتحانی میں اندے وچ کامیابی ہی دا نہ ہے کہ اسا دنیا دا پانی نہ پیوں جنت دا پانی ون پیوں میرا بیٹا حوض کوثر بالکل نیڑے آ گئی ہون پانی پیونے اپنی دادی خاتون جنت زہرا دے ہتھوں ونج پیوی پانی پیونے امام حسن مجتبہ دے ہتھوں ونج پیوی پانی پیونے ڈاڈے علی المرتضی دے ہتھوں ونج پیوی پانی پیونے جناب سید المرسلین دے ہتھوں ونج پیوی قاسم ہون نہر کوثر بالکل قریب آ گئی ہے چچا جان جی میں حکم ہوئے دوارا واپس میدان علی پاسے مڑ پین ڈٹھنے عمر بن سعد سامنے علم پروائی بیٹھے زمین تخت بیٹھے آپ دے دل ارادہ تھے کلہ بیٹھے حملہ کر کے دی گردن تے تلوار چلا کے سر تن چو جدا کر چھوڑا لیکن غیب تو ندائی قاسم مشیت خدا ایمیں نہیں مشیت خدا کہیں بئی طرح ہے صبر کر امام قاسم فرمائے حال میں مبارز کوئی ہے بھیجو عمر بن سعد نے شمر نال مشورہ کیتے شمرہ کے ہاشمی خون علی دی اولاد نبی دے نواسیاں دے پترن اسا انہاں کو جان دے آئے انہاں دی جرتی جان دے آئے غیرتی جان دے آئے ایک ایک نال مقابلہ نہیں کر سکتے اسا سارے مروا کھڑسوں یک بارگی نال کئی 100 بندے چار چار چفیر والونجو تیران دی بارش کرو تلوار دی بارش کرو اے نہیں دیکھنا کتھا لگ دی پئی ہے نیزیاں دی بچھاڑ کر دو تیران تلواراں دے زخم بے شمارن صاحب کتاب لکھ دے 27 زخم نیزیاں دین جڑے آر پار تھائن آپ گھوڑے دی زین تو زمین تے آن لگن آپ نے آخر باقی چاچا جان کو سجے ادرکنی یا اماں ہو چاچا جان میری خبر گھنو دشمنہ دے نرغے جان امام علی مقام دوڑ کے ہیں ڈٹھنے قاسم زمین تے اکھاں بندن ایک بندہ سران دی کول آیا کھڑے ان دی نیت بھیڑیے میں قاسم دی گردن تے خنجر چلا کے سر تن تو جدا کر رہا میرے امام ماری تلواروں بندے دا سر جدا کر چھوڑیا قاسم کو سینے نال لایا چاہ کے خیمے وچ گھن گئے اللہ اکبر میں لفظیں بیان نہیں کر سکتا کوئی قاسم دا منہ چمدہ پہ کوئی ہاتھ چمدہ پہ کوئی پیر چمدہ پہ کوئی سر چمدہ پہ میرے امام نے جھولی بچھائیے قاسم دا سر جھولیت پاتے اکھاں بندن حضرت قاسم پاک نے اکھ کھولیے مسکرا کے آکھن لگن چچا جان ابو دی بارگاہ گواہی دیوائے میں وصیت پوری کر چھوڑیے چچا جان میں کیڑا خوش قسمتاں جڑا رسول اللہ دی جھولیت لیٹ دا رہ گئے میں آخری ویلے جنت دا میں جنت داخل ان دی جھولیے سم کے ہوندہ بیاں دیکھی تو سہرے گھوٹ دے قسمت تیری بدلا دے سن مہدی تے گانا ریت وچ رل کے تے کو رنگ لا دے سن منظر دیکھی صدمات دا دہویں محرم رات دا سادات دی بارات دا قاسم کو پرناون تڑے شبیر جگ دے پیر کو سونے حسن دے ویر کو ای صاحب توقیر کو اے کربلا آمن تڑے تیڑا وڈا مقدور ہے تھی گئی دعا منظور ہے اے جاتا رشق تور ہے ڈیرا مگر لامن تڑے آنکھو جوا حسین سارے مل کے گھجوا حسین اکبر
سونا میدان وچ اللہ اکبر آکھسی اسلام زندہ بعد ہم شکل پیغمبر آکھسی این سوہن نور انوار کو مسئلہ دیوالے یار کو سینے دے وچ دلدار کو برچھی دا پھل کھاون تنے اے جاتنی کربلا دیکھی معلا بن ویسی ہر ذرت دی خاک دا نوری تجلا بن ویسی عشق والی جھوکتے عشق والی جھوکتے ہاں عشق والی جھوکتے نیزے دی چڑھ کے نوکتے ہر موڑتے ہر چوکتے قرآن سنوا بنتا دے قرآن دے قاری سائے سائے ڈٹھے قرآن دے قاری سائے سائے ڈٹھے تے نماز دا قاری حسین نہ کہیں پڑھی نہ پڑھ دکھلائی جی میں پڑھی تا نماز حسین توڑے جسم ہاں بند وچ تیران دے تے نہ چھوڑی نماز حسین نمازیاں کو ناز نماز دا ہو سی تے نماز دا ناز حسین حضرات محترم اللہ تعالیٰ جل شانہ اپنے حبیب دا صدقہ اور خاندان نبوت دا صدقہ اور ایک گھوٹ گل پھل جرے کربلا وچ خدا دی رضا واسطے جانا کٹا گئن انہاں دے خون دا صدقہ اللہ ساری مغفرت